ایہہ نیں دوویں جوڑی بکریاں دی۔ ایہہ گھر دی نیں۔ ایہہ دوویں بھیناں تے نئیں ہے وی؟ دوویں بھیناں، ایہہ وڈی تے ایہہ نکی اے۔ اوہ پر ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، ایہنوں کہندے نیں جی ہنر۔ ماشاءاللہ جی، بھائی غفار نے دو بنائے نیں۔ ایہہ تے بڑا ٹائم اے۔ بیوٹی فل فلاور، اک چھوٹا، اک وڈا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید اے سارے دوست ٹھیک ٹھاک ہووو گے، اللہ دا شکر اے میں وی ٹھیک ٹھاک آں۔ اللہ دا ناں لے کے اج دی ویڈیو کرنے شروع۔ اچھا جی، دن اے اج ٹیوزڈے دا، 29 جولائی 2025۔ الحمدللہ اج موسم جیہڑا نا بہت ہی ودھیا اے۔ اگے تن چار دن جیہڑا نا بہت زیادہ گرمی پئی، اج الحمدللہ موسم جیہڑا بہترین اے۔ مال لے کے آیا میں باہر، مجھاں اوہ چردیاں پئیاں۔ تے ماشاءاللہ جی خوبصورت بکریاں ساڈے ولیج دیاں جیہڑا نا سب توں پرانا اجڑ اے، اوہ تہانوں دکھانے آں اج ساریاں بکریاں۔ بھائی غفار دا اجڑ اے تے ماشاءاللہ جیہڑا نا بہت ہی پیاریاں بکریاں نیں، خوبصورت اجڑ اے۔ بکرا وی بہت ہی ماشاءاللہ جیہڑا نا خوبصورت نیں وچ، تے بکریاں وی جیہڑا نا ماشاءاللہ خوبصورت نیں ساریاں۔ جیہڑا نا اج تہانوں دکھانے آں۔ بھائی غفار اوہ پراں گیا، آون لگا تے فیر جیہڑا نا پھڑ کے دکھاندا بکریاں جیہڑیاں اک دو تے دوجیاں تے ساریاں دے جیہڑا نا کیمرہ مارنے آں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، دیکھو ہاں جی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، دیکھو ہاں جی خوبصورت گجراتی پیتل، بہت ہی جیہڑا نا خوبصورت بکریاں نیں، شیریاں بلیاں، تیلیاں بلیاں وچ۔ سارے جا وی جیہڑے نیں نا گھر دے نیں۔ ماشاءاللہ جی، ساڈے ولیج دا جیہڑا نا سب توں سمجھو اولڈسٹ پرانا اجڑ، پرانیاں بکریاں نیں۔ تقریباً میرے خیال 35-40 سال ہو گئے ہونے نیں بھائی غفار نوں ایس فیلڈ چ۔ بکریاں ہن بیری پئیاں کھاندیاں نیں ماشاءاللہ۔ بھائی غفار وی آ گیا۔ السلام علیکم جی۔ بھائی غفار، کیا حال اے؟ موسم اج ٹھیک اے کوئی؟ چار پنج دیہاڑے لائے نیں گرمی نے کہ۔ سناؤ، کے رولے نیں؟ ٹھیک ہو؟ پھڑو ہاں ادھر کرو۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ ایہہ جوڑی بکری جیہڑی اے نا، دوویں جوڑی بکریاں دی۔ ایہہ گھر دی نیں۔ ایہہ دوویں بھیناں تے نئیں ہے وی؟ دوویں بھیناں، ایہہ وڈی تے ایہہ نکی اے۔ اوہ پرلی وڈی اے؟ وڈی اے، کھبے والی نکی ہتھ والی۔ ایہہ سجے والی وڈی اے؟ جی ہاں۔ ایہہ نکی اے۔ ہاں، نکی۔ ایہہ ماشاءاللہ جی خوبصورت جیہڑا نا بکریاں دی جوڑی اے۔ دوویں متھیوں بلیاں نیں تے رنگ دوواں دے دیکھے گاڑھے جیہڑا نا شینے نیں۔ چھڈ دو نیں۔ تے کے ایہناں دا ون، کے حساب اے ایہناں دا ہن؟ دوویں ہلی رلن والیاں نیں۔ اچھا، آ موسم دے حساب دے نا اگوں۔ ایہہ ماشاءاللہ جی بریڈر نیں، خوبصورت بکرا گھر دا۔ ایہہ کیہڑی بکری دا اے؟ تیلی اے؟ اوہ پراں تے نئیں ناری؟ نہ، نہ، ایہہ ارلی۔ ایہہ ارلی؟ اچھا، گھر دا ہی اے نا۔ ماشاءاللہ جی خوبصورت بریڈر اے۔ دیکھے متھیوں جیہڑا نا گاڑھا بلا اے، تھلی وی جیہڑا اے دیکھے چٹا تھوڑا جیہا۔ تے دوجا رنگ جیہڑا نا خوبصورت گجراتی بیتل جی۔ کنا، 2 سال دا، 2.5 دا؟ ایہہ 2.25 سالاں دا اے۔ اچھا۔ ماشاءاللہ، دوجیاں دے وی کیمرہ مارنے آں۔ ایہہ ساریاں بکریاں جیہڑا نا، کوئی مُل نئیں لئی، ساریاں گھر دیاں نیں نا۔ سارا مال گھر دا۔ تے تقریباً کنے سال، 35 سال ہو گئے نیں نا بکریاں نوں؟ 22 سال ہو گئے نیں، اسیں نسل اے گھر دی، مُل تے بکری بنائی۔ اچھا، 22 سال ہو گئے نیں گھر دی نسل لگی آندی۔ 23 سال شروع اے ماشاءاللہ گھر دا۔ اک ہی بکری دی، اک بکری جو ماشاءاللہ جیہڑا نا ایہہ شروع کم ہویا جی۔ تے اگوں اللہ پاک نے دیکھیا کس طرح جیہڑا نا اجڑ بنایا تے رونقاں لگیاں نیں۔ 22 سال، ہن 23 سال جیہڑا نا لگے آ ایس فیلڈ چ۔ تے بکرے جیہڑے نیں اوہ وی گھر دے پالدے نیں ماشاءاللہ ہر سال۔ تے ایتکی کنے نیں لیلے؟ ست نیں۔ ست نیں ایس واری۔ تے بکریاں وی ماشاءاللہ جیہڑا نا مورلیاں تے مورلیاں۔ اوہ دیکھیا ادھیاں اپنیاں چُگدیاں نیں، ادھیاں اوہ ٹر گئیاں، دوجیاں بکریاں ایہہ لگیاں نیں جو۔ ایہہ جیہڑا وی بریڈر اے چھوٹا۔ دو نیں ہور۔ پورا ہاں، تھوڑا جیہا، ہاں، اپنا۔ اچھا جی، ایہہ جیہڑا نا چھوٹا بریڈر نیں ماشاءاللہ۔ تے دوجا کیہڑا اے؟ اوہ جیہڑا؟ اوہ سوہا۔ نہ، نہ، پچھلا وی بڑا بدھیا۔ اچھا، آہ جیہڑا شیرا۔ اچھا جی، ایہہ اک تے اک ایہہ، ایہہ چھوٹے نیں تے ایہہ ماشاءاللہ وڈا بریڈر اے، جیہدا ایہہ سارا سوآ، سارے جا جیہڑے نیں نا ایسے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، ایہنوں کہندے نیں جی ہنر۔ ماشاءاللہ جی، بھائی غفار نے دو بنائے نیں۔ بیوٹی فل فلاور، اک چھوٹا، اک وڈا، دو پھل نیں۔ ایہہ پشم اے؟ ساری پشم تیار ہی ہونا، بڑا ہالی گول ہونے نیں، ہیں؟ ہاں، ایہہ بڑا ٹائم لگنا کہ۔ ماشاءاللہ جی، بڑے پرانے جیہڑے نیں پھل بناندے نیں، جیہڑیاں گانیاں ہوندیاں نیں گھگواں والیاں، اوہناں اتے لگدے نیں تے سپیشل سمجھو آرڈر تے بندے نیں۔ تے ایہہ جیہڑا وڈا اے، ایہہ کسے بکرے تے لگنا اے؟ ایہہ بکرے دی گانی اے۔ ایہہ وڈا تے ایہہ جیہڑا چھوٹا اے، ایہہ نارمل بکری دے۔ تے ہن ایہدا کے ریٹ جے، کنے دا اک بنا رہے او؟ دیکھیا ڈفرنٹ جیہڑا نا کلر دے وچ۔ ساڈے جاندے نیں اکٹھے دے نیں، 600 تے دئی دا اک، 10، 12، 6000 دے، 12,000 دی 20۔ 12,000 دے سمجھو 20 پھل۔ آ چھوٹے جیہڑے، وڈا جیہڑا اک 1200 دا دئی دا۔ وڈا جیہڑا اوہ نشے کوئی نہیں، 1300 لینا، 1400، جنا دینے 1200 دے رہے آں اسیں۔ 1200 دا جیہڑا وڈا اے بکرے والا۔ ہاں، تے 600 دا بکری دا۔ 600 دا جیہڑا چھوٹا۔ ایہہ دکاندار بھائی پئے لیندے نیں تے آرڈر روز ہی نہیں مکدے ہن۔ اوہ نا تسیں روز دے میرے خیال کنے کو بنا سکدے او؟ ایہہ چار پنج بندے نیں، کل چار بنائے، اج دو ہی بنائے، باہر موسم خراب آ، نہیں بندے۔ پر جسلے دیکھی تے بناندے پئے ہوندے، ظاہر اے آرڈر ہی نہیں مکدے ہے وی جیہڑے گانیاں والے اوہ ہی نہیں میرے خیال چ پورے ہوندے۔ کیتے آ کاڑے ساہیوال، میں بھائی ساڈے کول ٹائم ہی نہیں نا۔ اچھا، اوتھوں فون کیتا سی بنا دو۔ ہاں۔ ماشاءاللہ جی، بڑا جیہڑا نا ہنر اے۔ تے دیکھیا کلر جیہڑے نیں بہت ہی خوبصورت وچ ہے نیں، پشم دے سارے جیہڑے نیں رنگ نیں۔ ماشاءاللہ۔ مین ایہدی جیہڑی ٹیکنیک اوہ ہے ہی ہے گول رکھنا۔ ایہنوں کٹائی پتہ اتھے رکھ تاں گول ہوندا نا۔ چوکھا تے کٹی دا ہی نہیں نا۔ اک جیہڑا سمجھو گھنٹے چ گول ہو جاندا اے۔ ہاں۔ بننے توں بعد۔ وڈا جیہڑا۔ اچھا۔ نکا جیہڑا پہلاں اوہ تھوڑا ہوندا اے نا۔ تے بندا کنے جے اک جیہڑا نارمل؟ ایہہ جیہڑے نیں چار پھل تقریباً 3 گھنٹے لے جاندے نیں۔ چار پھل تے 3 گھنٹے؟ ہاں، ول بنان لگے بنا وچوں تے اگوں ایہہ جیہڑے گول وی ہو جاندے نیں 3 گھنٹے؟ نہیں، نہیں۔ اچھا، صرف بندے نیں چار؟ ہاں، بنا کے بنھی دے نیں کہ۔ فیر گھنٹہ گھنٹہ جیہڑا اوہ ایہناں نوں چل چھڑے چار مکمل ہو جاندے دیہاڑی چ۔ دیہاڑی چ بنا کے تے گول چار ہو جاندے نیں۔ ہاں، چار کیتے چھڑے۔ پر بڑی اوہنے ایہہ جیہڑا نا، سمجھو جاچ ہووے تے تاں ہوندے نیں۔ ناڑی بندے کول تے ایہہ جیہڑے اسیں ٹک لائیے، ایہہ ہی نہیں گول رہندا، دو ٹک لگ جاندے ختم۔ تسیں رکھنا ہوندا چونہہ پاسوں اکو جیہا۔ سانوں پتہ نہیں اتھے کینچی چلن دیندا کہ جو بننا۔ اچھا جی، ماشاءاللہ تقریباً جیہڑے نیں دوئے تیار ہو چلے نیں، ہور ادھا گھنٹہ لگ جائے دا۔ ادھا گھنٹہ لگ جانا۔ ایہہ وڈا جیہڑا نے تھوڑا ہی رہ گیا نے، تے ایہہ چھوٹا فیر کر لینا تیار، فیر ریڈی نیں۔ صحیح بھائی، ہارڈ نیں ہے سخت۔ تے دھاگا سارا دھویا۔ ایہہ ویکھ، ہتھ چٹ کے تے ایہہ جسلے ایہنوں بناندے او۔ ایویں بئی۔ ماس لاہ سٹدے نیں۔ ایہہ چٹ چٹ کیتے نیں ہتھ۔ چھک چھک جیہڑیاں تنداں۔ ایہہ ساڑدی ہتھ پشم دے۔ نالے تاں ہی ایہہ پیڈا ہوندا نا، ہن ایہہ لوہے آ رہے جس طرح وٹا نہیں ہوندا۔ وچ پلاس نال وی چھکن ہوندا دھاگا، رسی پا کے وی اسیں پانے آں۔ اچھا، رسی پا کے فیر اوہنوں چھکدے او گول۔ تار لنگھائی دی اے، فیر سوآ دبی دا وچ دھر کے سجی تے فیر پلاس نال چھکی دا۔ تاں جا کے پیڈا ہوندا۔ دھاگے سڑ وی جاندے نیں وچ۔ اچھا۔ ہاں جی، چوکھا کریے نا کم، دھاگا سڑ کے تے بریک ٹٹن لگ پیندا۔ اچھا۔ جی ہاں۔ ایہہ جوڑی تے بہہ گئی اے، پرلیاں لگ گئیاں۔ چلو فیر۔ اج موسم اللہ نے جیہڑا نا بہترین کیتے آ، تاں ہی مست ہوئیاں نیں کہ ہن نوں ایہناں کرے چھاویں ہونا۔ میری قسمت جگانے کو خدا کا نام کافی ہے، میری قسمت جگانے کو خدا کا نام کافی ہے، ہزاروں غم مٹانے کو خدا کا نام کافی ہے۔ جو پوچھا کملی والے نے، کہا صدیق اکبر نے، میرے سارے گھرانے کو خدا کا نام کافی ہے۔ میری قسمت جگانے کو خدا کا نام کافی ہے، ہزاروں غم مٹانے کو خدا کا نام کافی ہے۔ اچھا جی، امید ہے کہ اج دی ویڈیو تہانوں پسند آئی۔ جے ولاگ پسند آوے تے چینل نوں سبسکرائب کر لیو۔ دعاواں یاد رکھیو، ہسدے رہو، وسدے رہو، سدا خوش رہو۔ ملنے آں انشاءاللہ very soon. See you later, alligator, in a while, crocodile.